بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجدہ اون اللکاف نوائب کل ہم و غم سینجلی بے علی بے علی بے علی یا مولاتی یا سیداتی اغیثینی اللہم انی اسالک بحق آسیہ بنت مزاحم احسن فی اداء الحسین علیہ السلام یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد سارے صحبان کھلے دل نال صلوات پڑھو اللہم بانیانو مومنین دے وسعت رزق دی خاطر بھی اچھی آواز نال سارے صحبان صلوات کی تلاوت فرماؤ اللہم صلی علی محمد نعرہ تکبیر خالق لم یزل دا نام بہت ہی بلند ہے، بلند آواز دنال سارے نام چاہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، علی ولی اللہ میں ہاتھ چاہ کے بولو حیدری، والنام چاہو تائید ولایت اچھا بولو حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمن تلانت، پاک سیدات دشمن تلانت، ایک واجباً صلوات پڑھو امام زمانہ دی آمد و سلامتی واسطے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین۔ بس بھئی وقت اتنا جو 71 مصیبت دی پڑھی جا سکے، حکم ملے حکم دی تمیلے 71 غریبان دی غربت دی پڑھنا چاہنا۔ اس علاقے دا غیرت منشیت ازادار 28 رجب دی گرئی سنبھل دے بطول دیاں دھیاں نو آدرات ہو گئی، کاروانے توحید دا قافلہ ٹردہ مکانیاں 2 محرم نو کربلا پہنچے، بھرا دے چہرے دیا شکئی بھین۔ کرامت بھائی جس لے میری سین ڈٹھا ہے نا، میری سین بھرا لے پاسے وے کے فرمیندن حسین ویر جدن دا میں سنے نا جو چند محرم دا چڑھ پہ حسین ویر میرا دل کر دے جو میں وال کھولا میں ماتم کراں رنے ان ماتمیوں کریم کربلا تے رو کیا دے کھڑے نا اماں دی جائی سچی پوچھیں ایا چند تیرے ویر دے اجڑن دا چاندنے میں صدقے اوپما میری سین فرمیندن حسین ویر انہاں دے اتنے لگ دیان روز اتنی قومکاری رسداری اتنے لوگ آندن حسین ویر تیرا کوئی نہیں لگ دا بھائی جان آواز دے وے تھوڑا جا جدا کیا نا حسین ویر انہاں دے اتنے لگ دیان حسین تیرا کوئی نہیں لگ دا رنے ان ماتمیوں کریم کربلا تے رو کیا دن اماں دی جائی لگ دیان دے وس دیان دے اساں کو وس دیتا نہیں اماں دی جائی اساں اجڑ گئے میری سین فرمیندن حسین ویر وات بھی کوئی لگ دائی تے بولا فرمیندن اماں دی جائی شاید تانو یاد ہوئے جڑا ساں وس دیانا ساڑھے کا بسری نوکر ہے جس دا نام عبداللہ ایک دن میں مٹیاں تے بیٹھائی انہوں نے چاہ کے میرے قدمہ تے بوسہ دے کیا دے مٹیاں تے بے کے لوہے محفوظ تے تقدیران لکھنا لیا نوکر دی جھولی خالی آئی
اما دی جائی میں اس نے دعا دیتی ہے جو خالق کائنات نے اس نے ایک پتر عطا کیتا ہے جدہ نام سعید ہے. میں بلندہ اس واسطے نہیں پیا. پچھلے دن چس دی شادی ہوئی ہے. میری سین بھرالے پاس ہوئے کیا دن حسین ویر تیری دعا دے جمع شریف ہوں دن. حسین ویر شریف کنو پردہ نہیں ہوندہ. حسین ویر خط تین لکھ دستخط میں ثبت فرمین دیاں. اس علاقے علیہ خط لکھیا گیا علی دی علیہ دی دستخط ثبت فرمائے. مظلوم کربلا فرمین عباس علیہ میرے قریبہ. مکانی عباس بادشاہ بھی قریب ہیں. مظلوم کربلا فرمین جون علیہ جون میرے قریبہ. مکانی جون قریب آئے. مظلوم کربلا خط دیتا ہے. خط دوان دے بعد مظلوم کربلا فرمین اس نو بسرے لے جا. سعید ابن عبداللہ بسرے نو خط دے میں. خط دیون دے بعد چاند سنے دے میں. اس نو آکے امام پیدنی غریب دا سلام ہوئی. دوسرا امام پیدنے اگر آمنا ہوئی تے کربلا تے بسرا پاندنا ویکھے میں امام مبینہ. امام پیدنے اگر آمنا ہوئی تے کل دیگر لے بیڑی پتن تو چھوٹ ویسی. مظلوم کربلا عباس علیہ پاسے ڈٹھائے. مظلوم کربلا فرمیدن عباس جی بادشاہ جلدی کرو نا جون نو ودیا کرو. اس علاقے دا غیرت مند شیعہ تے ازادار میں نو ممبر دی عزت دی قسمیں جون بے ساختہ رننے رو کیا دا کھڑے مولا حسین بادشاہ میں حبشیاں نا مولا میرا خون بدبودار ہے. بادشاہ حسین تسی بہانے نال میں نو بھیج دے پہ. مظلوم کربلا فرمیندن جون انجے نہ کر میں تیرے خون نو اتنا خوشبودار کرساں خوشبوہاں دے وڈے وڈے تاجر 9 میلہ تو باہر تیرے خون دی خوشبو لے کے نہ جاون. میں صدیقہ ماں دا پتر ہی نہیں. میں صدقے اوپما مرحبا بیلی دیاں جائیاں راضی اوپمن دھیاں بہناں دے پردے سلامت رانی. اس علاقے لئے بس ختم ہوگی پڑھائی بالکل میں وین دے قریب آ جاما. مکانی و مظلوم کربلا فرمیندن عباس جلدی کرو نا جون نو ودیا کرو. جناب عباس بھی روندے کھڑے ہیں رو کے جون علیہ پاسے وے کہ دن جون ایک خط لے جا. خط جس لے بسرے جا کے دے میں نا سعید نو خط دیون دے بعد غریب کربلا دے سنے دیون دے بعد اس نو ایک میرا بھی سنیا دیویں. مکانی ٹردہ ٹردہ تیاری مکمل ہو گئی. جون سفر شروع کیتا. جون مکانیوں صبح دا ویلے نماز واجبہ لوگ پڑھن واسطے گھر تو نکل دے پیان. نمازی آ جا رہے ہیں. نمازیاں پوچھنا شروع کیتا یار میں سعید گھر منجنا ہے. نمازیاں کہتے کافی سارے سعید نام دے بندے رہندے تو کہیں کو ملنا ہے. سعید ابن عبداللہ وہ جڑا مدینے والے دا نو کرے اس کا تو سجے کبے سامنے جا اس دا گھر ہے. مکانی ٹردہ ٹردہ آیا جون سعید دروازے تے آیا. دک علی الباب حسنین بھئی دروازے تے دستک دیتیس. ماں روندی کھڑی تے رو کیا دی میرا لال میں تینوں آنکھیں نہ خیر کوئی نہیں. تھوڑی دیر پہلے میرا لال میری آنکھ لگی میں ڈیٹھا کیا ہے محمد دھی دوال کھلے ہوئے آن. مکانیوں جس لے سعید آدھا میں باہر آیا. جون سعید لے پاسے وے کیا دے حال آنتا سعید کیا تو سعید ہے؟ آدھا میں سعید ہاں. پچھلے دن تیری شادی ہوئی ہے؟ آدھا جی میری شادی ہوئی. تو کون ہے؟ آدھا میں قاصد ہاں. کتھوں ہیں؟ کربلائی چوں. کہیں بھیجے حسین ابن علی. حسین ابن علی تے کربلا دا نا سن کے رننے سعید ہاتھ بن کے دے جلدی کر گھوڑے تو لہیا. جلدی کر آنا میں تینوں ٹھنڈے پانی پیواما تینوں ٹھنڈے شربت پیواما. مکانی رننے جون تے رو کیا دے اس ویلے تائیں نہ پیساں جات تائیں زہرا دیاں دیاں نہ پیتا. میں صدقے اوپما مرحبا بھئی علی دیاں جائیاں راضی اوپمن. مکانی آدھا جلدی کر گھوڑے تو لہیا. گلاں پیاؤں دیاں آدھا انج لگ دا جو میں کافی سفر کر رہے ہیں تے کیا آکھنا چاہنے ہیں. مکانی انجے کر کے جون خط پیش کیتا ہے. خط دون دے بعد غریب کربلا دے سنے دیونے شروع کیتے. امام پیدنے غریب دا سلام ہوئی. دوسرا امام پیدنے اگر آونا ہوئی تے بسرہ تے کربلا پاند نہ ویکھے میں امام مبینہ میں زمین دیاں تنابہ نو سمیٹ دے ساں. تیسرا امام پیدنے اگر آونا ہوئی آج دی کرے لے بیڑی پتن تو چھوٹ ویسی. اترے سنے دیون دے بعد خط دیون دے بعد روندہ کھڑا ہے. جون سعید علیہ پاسے وے کہہ دا اے خاتی
ایترے سنے بطول دے پتر دیانی آخری سنیا علی دے جلالیاں لے پتر عباس دائی نتھیں علیہ میں قرآن دی عزت دی قسم عباس دا نام آیا ہے سید انجے کمبل لگ پہ ہاتھ بن کے جونا لے پاسے وے کیا دے بادشاہ عباس کے آن دیانی رننے تے رو کیا دے عباس بادشاہ پیادنی ساڑا خط بازار چنا کھولیں میں صدقے او پاواں مرحبا بھی آخری سنے علی دے جلالیاں لے پتر عباس دا نام آئے رننے تے رو کیا دے بادشاہ عباس کے آدیان رننے تے رو کیا دا کھڑے مرشد پہ فرمین دینی جو ساڑا خط بازار چنا کھولیں روندہ کھڑے تے رو کیا دا کھڑے بس میں ویندہ پیاں مکانیوں جون واپس سفر شروع کیتے سیدہ اپنے ویڈے داخل ہوئے مومنہ مائی پتر لے پاس وے کیا دے میرا لال کون ہے اماں حسین بادشاہ دا قاصد تے میرا لال اس نو پانی پیوائے روندہ کھڑے تے رو کیا دے ماں میں آدھا رہی ہیں تے رو کی کا گل کر دائی اس ویلے تے نہ پی سنجاتے ہیں زہرا دیاں دیاں نہ پیتا ماں مومن ای تے رو کیا دیتے کیا دائی اس کا کہ اماں آئے اس خط دیتا ہی ماں مومن ای روندی کھڑی تے رو کیا دی ہاں میرا لال جدہ پچھلے سال میں گئی ہے نا حسین دا سونا پتر علی اکبر سونی مسودہ لاندہ ہے ہو سکتا ہے میرا لال اکبر دی شادی دا خط ہوئے ایک منٹ تھے کھلو میں تیریاں بہنہ نو بولندہ ختم ہوگی میری پڑھائی مکانیوں ماں گئی ہے بہنہ نو نار رلا کیا یہ ایسے لا کیا لیا سید کم دے ہتھانال خط کھولے پہلے 70 تے نگاہ پئیے شیعہ سنیاں لکھیا ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ ماں مسلح تے تڑپ کے اٹھیا دی بھول گیا ہیں خط حسین دا یا اتا موت آلین سیدہ دے ماں گل موت نہ لوگ ہٹ کوئی نہیں ماں اگے بھی مرشد حسین خط لکھ دیان تے لکھ دیان من حسین ابن علی آج ایڈائی غریب ہو گئے خط کونے تے لکھا ہے من حسین ابن فاطمہ زہرا مرحبا مرحبا بے جدن ایک پڑھیا ماتمیہ روندہ کھڑے مکانیوں تے خط پہ پڑھ دے خط تے لکھا ہے مظلوم کربلا لکھا ہے سعید میں غریب دا سلام ہوئی نان کے وطنہ تے نہیں منے نواد ٹپیاں 28 رجب دی گرائی میں تھنانے دا شہر چھوٹ گیا شبان دا پہلا ہفتہ میں مکہ آیا 8 ذیلحج مسلمان حج پڑھ دے رہے آن میں حج نو عمرے چ بدل کے ٹریاں سعیدو دا میں کربلا آیا 7ویں دا میرا پانی بند ہویا ہے ناویں چڑھائیے میں فوجان دے بدل ویر گئن سعید لگا ضرور آمیں تو میرے اکبر دا سنگتی ہیں مکانیوں سعید بھی روندہ کھڑے ترائے بہنی سعیدیاں پہیاں روندیاں رو کے پہیاں دینے سعید بھی راہ خات باندھ نہ کریں خات پچھلے پاسی کچھ لکھیا ہے جتنا کسنا خات باندھ نہ کریں خات پچھلے پاسی کچھ لکھیا ہے مومنہ ماں لے پاسے وے کے سیدہ دے ماں محمد نبی دا حکم ماں پتر دے حق دعا کرے اللہ قبول کر دے اماں پتر دے حق دعا کر اماں آیا دعا کر شالا سید مر ونجی ماں دی کری مجبوری بن گئی رو کے دے اماں اکھی نہ ہوئے نہ میں نہ پڑھا اماں خاد دے پچھلے پاسے لکھیا ہے اماں جیسے لے میں خاد دے پچھلے پاسے لکھا ہے اماں خاد دے پچھلے پاسے لکھیا ہے سعید برا میں زینب دا سلام ہوئی مرحبا اللہ اکبر دیکھا دے پچھلے پاس لکھا ہے سعید برا میں زینب دا سلام ہوئی ماں لے پاس وے کیا دے میں تساں تو سنے جو میں مدینے لے پیران دی دعا دا جب میں اماں میری جوانی پیران دی امانت میری زندگی پیران دی امانت اماں میں ویندہ پیاں میں زندہ واپس کوئی نہیں آمنا وے کلیون ولی اللہ پڑھنا لی ماں دا سر حسنین بھائی ماں پتر لے پاسے وے کیا دی کھڑی میرا لال راضی میں اسے لے ہومنے جدن میں سن لما تیری لاش تے گھوڑے بھاج گئے میرا لال میں راضی ادن ہومنے ماں نو ملے نتھیں علیہ بہنہ نال ویدہ کیتاس
سید نوکر سیدہ گھوڑا تیار کیتا ہے، چند قدماں تے پہنچے، ماں رو کے پیا دی میرا لال جلدی کر گھوڑے تو لے آ، ماں نو ملے بہن نال ودا کیتا ہی، او بھی تے کسے دی کچھ لگ دی ہے جندے ہاتھاں تو جا مہندی دا رنگ بھی نہیں لتھا۔ میرا لال میں بارگاہ سیدہ سرخ رو ہونا چاہنی ہے، جلدی کر میرا لال گھوڑے تو لے آ، اس دنال ودا کر۔ روندہ کھڑے رو کیا دے ماں پتہ نہیں کڑے عقیدے دی، اللہ جانے ماں میں اجازت دے وے یا نہ دے وے، ماں دی تیرے نال ویندیاں، بہنیاں دی نساں تیرے نال ویندیاں، اس علاقے علیہ ذکر دی قسمیں، سیدہ دے میں ماں تے بہناں نو نار علاقے دے میں حجرہ عروسی جا داخل ہویا دا جسلے داخل ہویا، آدھا ڈٹھا کے آئے قیامت دا منظر آیا دا میری بی بی سرخ لباس لہا کے کالا پایا ہے، بستر چھوڑ کے مٹیاں تے بیٹھی ہوئی ہے، رو رو کیا دیکھ کے کرا واس نہیں پیا لگدا۔ سیدہ دے میں کیا اپنیاں چھوڑ میری سن، میں مدینے لے پیران دی دعا دا جمعہ، میری جوانی پیران دی امانت ہے، میری زندگی پیران دی امانت ہے، میں ویندہ پیا میں زندہ واپس کوئی نہیں آونا، میرے بعد اتھے رویں تیری اپنی مرضی، پیکے جاویں تیری اپنی مرضی، 3 مہینے 10 دن عدت گزار کے شادی کرے تیری اپنی مرضی، میرے لو فارغیں نتھیاں لیا ایک ریا کیا سو میرے لو فارغیں، دوی ریا کیا سو میرے لو فارغیں، تیجی ریا کھا لگے مومنہ سید منہ تے ہتھ رکھ کے آدھی ہے، وے سید جے توں چھپیندہ رہے ہیں تا میں بھی چھپیندی رہی ہیں، وے سید نا دے توں منن نالے انہاں دے میں منن نالیاں، وے سید جیسے لے تیرے کولی کا گھوڑ سوار ہے، میرے کولی کا بی بی آئی ہے جائیں کالا برکا پایا ہے، متھے تے موت دی پٹی بدھی ہوئی سا، رو رو کیا دی رہی ہے کہ کرا زینب غریب ہو گئی ہے۔ مرحبا مرحبا، میں صدقے ہو پما اس دی زو جیسا لے پاس سے وے کیا دی وے سیدی کلہ نہ منجے کشتی نے جات من بہا من نال لے جا، سیدہ نہ میں کیا جذباتی نہ ہو، محمد مصطفیٰ دی شریعت چورت جہاد حرام دی میں جنگ تے نہیں کرنی، جتھے ویسن علی دیاں دیاں میں انہاں دی نوکری کرے سا، میں انہاں دی خدمت کرے سا، سیدہ دا میں اپنی زوجان بہا کے سفر شروع کی دا میں گھوڑا بھجیں دے منوا دی گھوڑا ایسا ٹور، گھوڑا مٹھا ٹور آئی تو پہلے میں قدام گھوڑیاں دے سفر نہیں کیتے، نتھے آلیا من ممبر حسین دی عزت دی قسم اوشیاں سنیاں، ادھو دا محرم دا دن دو پارا تے آیا ہے، او ماتمیوں جو گھوڑا سید پہلا قدم ٹپائے کربلا تے رکھے آئے، لکھاں دی آواز آئیے مارو، او ایدہ کوئی نہیں رہ گیا، او جیڑی سارے رستے آدھی رہی ہے گھوڑا ایسا ٹور، وہی رو رو کے پیا دی آئی گھوڑا تیز بجا، او پیا کو صدا آئی، او آج ہکا چن زہرا دا ودا دین دائی ہو کے، آئے وہ غربت دے ویچ بن دے پیو، سگرہ دا سیدہ دے میں فوجانو چیر دا آیا، آدھے ڈٹھا کے آئے خدا لعنت کرے زجر بن کے ایسا رام زادے تے، کتے دے بچے شبیر نوالے جو پکڑے کھتنا تماچے ودا مریندا، سیدہ دے میں آکے آئے، او کتے آنا ماری میں وارس آگیا، نتھے آلے وارس دا نام آئے، مظلوم کربلا سار چاہے، سیدہ لے پاسے ڈٹھائے، غریب کربلا سیدہ لے پاسے ویکے، رو رو کیا دے کھڑے آنا بوندیر کی تھی آئی آمن، ویچا میرا اکبر زین تو لہ گیا ہے، اس علاقے لیا میرے ممبر دی زدی قسم کرامت بھائی اکبر دلان دا نام آیا ہے، رنہ سید رو کیا دے اکبر دا تسا بابا، منو ایڈ سال سونا پتر کتھے آئی، اور جہندی آج شادی آئی، مظلوم کربلا حسنین بھائی سیدات نب کے حیدر بھائی اتھے گھننا یان، جتے اکبر دی لاش آئی، غریب کربلا روندے ہی کھڑے آن، رو رو کیا دے آن، ایا اکبر ہے میرا مسئلہ ہندا، اور جے کو آج میں